منتے نال منیدہ نہیں بس یار منیدن ڈھبتے ہے امر قیام وچ رہنا پمتے رات دی ہاں ایک پبتے تے باہر محیط وچ اکھ نہ توجہ باہر تہاڑی با کوڑے لگی بیٹھی تے میں کہیں کو دیکھاں تو سب میری مہربانی کرو میری توجہ اے گال نہیں جو میں چھوٹا ہم اجن بیریش ہم تے پڑھن پیا ہن یہ اتنا میرے کو پتہ کہ نہیں جو کیا پڑھنا ہے تے کیا سنوانا ہے تے عوام کے لیے توجہ کی بیٹھی ہے میرے وال توجہ کرے سو میں او سودا کہنی چاہیے جو شام کو بڑکی ویسے سبحان اللہ اچھا کچھا کوئی منتے نال منیدہ نہیں کوئی منتے نال منیدہ نہیں بس یار منیدن ڈھبتے ہے امر قیام وچ رہنا پمتے تے رات دیاں ایک پبتے وہ باہر محیط وچ اکھ نہ جھمکے دردیں دی گھب گھبتے آزاد اے منزل عشق دی ہے مہنگال کری چتھ چبتے بے خبری ویچ گھر جال بیٹھوں ایک چننگ چراغ تو نکتی بے خبری ویچ گھر جال بیٹھوں ایک چننگ چراغ تو نکتی ہائی گھل ویچ دل آ اتر ہنا دی بھینگ ایاغ تو نکتی تے ایمیں آہ نکتی جمیں کوئل کوکا بھر بھر باغ تو نکتی آزاد نہ کہیں کو سڑ مارے مگئی گال دماغ تو نکتی انہیں الفاظ نال مودبانہ گزارش کرے ساں میرے پھراغ تشریف گھنو سن آج دی محفل دے روح رواں بھئی محمد ظفر منصف صاحب بھرپور تالیاں